لکھاں کروڑاں درود سلام سید الانبیاء امام الانبیاء احمد مصطفیٰ جگہ دا پیر رب دا حبیب محمد رسول اللہ اچھی پڑھ لو جناب محمد رسول اللہ. یہ نہیں ٹینشن لینی بندے تھوڑے بیٹھے نے یہ ذہن کے اندر رکھنا ہے کہ ذکر کس کا ہو رہا ہے اللہ اس کے رسول کا ہو رہا ہے. ایک دفعہ کہہ دیو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات ایک دستے واسطے خاص ہے. دوستو بزرگو ساتھیو میری تھوڑی کو پہلی مرتبہ حاضری اللہ مالک کے دعا کرو اللہ مالک میری آج دی لگی ہوئی حاضری اللہ پاک قبول و منظور فرما کے ذریعے نجات کا سبب بنائے. اور دعا کرو میرے شیخ محترم مولانا عمر فاروق ضیاء صاحب اور ابو بکر صدیق ضیاء صاحب اور مولانا ادریس صاحب دعا کرو اللہ پاک انہاں دے علم و عمل جانوں بات رزق دے اندر اللہ پاک برکت عطا فرمائے. اچھی آمین کہہ دیو. اللہ تمہارے سامنے پریشانیاں دور فرمائے. اللہ تمہارے سامنے دکھ دور فرما. اے شاہ جتنے آگے بیٹھے اللہ سامنے دا آنا قبول فرما. سامنے کی بیماریاں دور فرما. اللہ اگر کوئی تندرست ہے اللہ تندرستیاں دور فرما. اگر کوئی بیمار ہے اللہ شفا یاب عطا فرما. اللہ سامنے دا آنا قبول و منظور فرما کے ذریعے اللہ کا سبب بنا دے. اونچی آمین کہہ دے. آج تمہارے کو اور میرے کو اللہ پاک نے سانو علم بہت دے دیتا ہے. شیخ صاحب کی گل سچ ہے. میں طالب علم اصلاح کر دینا. اللہ پاک نے سانو علم بہت آ گیا. ایسے چھوٹے چھوٹے بچے بیٹھے ہیں نا انہوں کو بھی بہت علم ہے. تسی رفع الیدین کا مسئلہ پوچھ لو. فاتح خلف الامام کا پوچھو بھائی ناراض نہ خاموش ہو جا. فاتح خلف الامام کا مسئلہ پوچھ لو. آمین بالجہد کا پوچھ لو. یعنی تسی جس مسئلے پہ پوچھو میرا ایمان ہے میرا انشاءاللہ یقین ہے چھوٹے بچیاں کو بھی اس ٹاپک پہ علم ہوئے گا انشاءاللہ. لیکن تواڈے اندر اور میرے اندر اگر کمی ہے تو عمل دی کمی ہے. بولو کس چیز دی کمی ہے؟ اچھی بولو. عمل دی کمی. ستے بیٹھ جاؤ اچھی بولو. کس چیز تسی بولو گے تو میں بولاں گا انشاءاللہ. کس چیز دی کمی ہے بولو؟ عمل دی کمی ہے. دعا کرو اللہ سب شیخ صاحب عمل والا بنا دے. اچھی آمین کہہ دیو. سانو قرآن بھی یاد ہو گیا, بخاری بھی یاد ہو گئی, مسلم بھی یاد ہو گئی, ترمذی بھی یاد ہو گئی, نسائی بھی یاد ہو گئی, ابن ماجہ بھی یاد ہو گئی. بڑا بڑا قرآن یاد ہے, حدیثاں یاد نے, لیکن نہیں ساڈے دل دے اندر تے عمل دی کمی ہے. دعا کرو اللہ سانو عمل والا بنا دے. اچھی آمین کہہ دیو. میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے سینے پاک تے نازل ہونے والا قرآن ہے. اللہ پاک دا قرآن کی بیان کردا ہے. اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ واصیلا. اللہ فرماندے نے ایمان والےو ہر ویلے اللہ نو یاد کریا کرو, ہر ویلے اللہ دا ذکر کریا کرو. وسبحوہ بکرۃ واصیلا. اللہ فرماندے نے ایمان والےو صبح نو بھی اللہ دا نام لیا کرو, شام نو بھی اللہ دا نام لیا کرو. اللہ اکبر. اللہ مچھوار دے باسی اج تک دعا ماریا توجہ میری طرف کرنا. اج پورا پورا دن گزر جاتا ہے اللہ نو یاد نہیں کرتے. پوری پوری رات گزر جاتی ہے اللہ نو یاد نہیں کرتے. پورا پورا دن گزر جاتا ہے فیشی دے تے گزر جاتا ہے. پورا پورا دن گزر جاتا ہے موبائلاں تے گزر جاتا ہے. پورا پورا دن گزر جاتا ہے فیس بک تے گزر جاتا ہے. پورا پورا دن گزر جاتا ہے مسلمانوں ٹک ٹاک تے گزر جاتا ہے. ناراض نہ ہونا میری گلاں تے. پورا پورا دن گزر جاتا ہے اللہ نو یاد نہیں کرتے. صدقے جاواں میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. آمینہ دے لال نے کی فرمایا میرے آقا فرماندے نے مثل الذی یذکر ربہ والذی لا یذکر ربہ مثل الحی والمیت. میرے آقا فرماندے نے کو بندہ جڑا ہر ویلے اللہ نو یاد کردا ہے, ہر ویلے اللہ دا ذکر کردا ہے, میرے آقا فرماندے نے اس بندے دی مثال اس طرح ہے جس طرح زندہ دل پہ آئے کہہ دو سبحان اللہ. میرے آقا فرماندے نے دوسرا وہ بندہ جڑا کدی اللہ دا نام نہیں لیندا, کدی اللہ نو یاد نہیں کردا, کدی اللہ دا ذکر نہیں کردا. میرے آقا فرماندے نے مسلمانوں اس بندے دی مثال اس طرح ہے جس طرح مردہ دل پہ آئے. او مسلماناں پورا پورا دن گزر جاندا ہے. اج تو اپنے گریبان دے اندر جا, میں اپنے گریبان دے اندر جا کا اے جمعے دا دن گزریا ہے. کس میری ماں بہن نے سورہ کاف پڑھی ہے, کس مسلمان بندے نے سورہ کاف پڑھی ہے. اج پورا دن گزر گیا ہے. صبح دی نماز تو لے کے مغرب دی نماز تک اپنے اپنے گریبان دے اندر جا کو کتنا اللہ نو یاد کیتا ہے.
बरेलवी काफर है, कोई कहता है देवबंदी काफर है, ना मुसलमान वीरा अहले हदीस भी मेरे भाई ने, बरेलवी भी मेरे भाई ने, देवबंदी भी मेरे भाई ने। ना मेरा अहले हदीसां दे नाल इख्तलाफ है, ना मेरा बरेलवियां दे नाल इख्तलाफ है, ना मेरा देवबंदियां दे नाल इख्तलाफ है। ओ मुसलमानों मेरा सिर्फ उस बंदे दे नाल इख्तलाफ है जेड़ा रब दे कुरान दी ना मन्ने, नबी पाक दी हदीस नूं ना मन्ने। अज कुरान नूं छड्ड दित्ता है, नबी पाक दी हदीस नूं छड्ड दित्ता है। सदके जावां मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अफज़लुल अअमाली, तिरमिज़ी की रिवायत, अफज़लुल अअमाली ला इलाहा इल्लल्लाह व अफज़लुद दुआई अल्हम्दुलिल्लाह। मेरे पाक पैगंबर ने की फरमाया मुसलमानों सब तो ज्यादा फजीलत वाला अमल केड़ा है? बोलो ला इलाहा इल्लल्लाह, बोलो ला इलाहा इल्लल्लाह। ते ला इलाहा इल्लल्लाह दे अंदर की लिखा है मुसलमानों? अल्लाह सोहणिया तियां दवे तद भी तेरियां मर्जियां, पुत्तर भी दे दवे तद भी तेरियां मर्जियां। अल्लाह जे तेरियां मर्जियां आ जान, ना तियां दवे ना पुत्तर दवे, दरवाजा बंद कर लवे, तेनू पुछण वाली जात कौन है? अल्लाह सोहणिया जे तेरियां मर्जियां आ जान, तियां भी दे दवे, पुत्तर भी दे दवे, रलवी बारिश पा देवे, तेनू पुछण वाली जात कौन है? ओए तियां देवे पुत्त देवे, तियां देवे पुत्त देवे, उस दी रज़ा जिन्नू कुछ भी ना देवे उन्नू कौन पुछदा? कुल्लां दे खत्म ते नहीं आए, एक दफा कहो सुभान अल्लाह। तियां देवे पुत्त देवे, तियां देवे पुत्त देवे, उस दी रज़ा जिन्नू कुछ भी ना देवे उन्नू कौन पुछदा? ओए तियां पुत्त यारो मोती अनमोल ने, सारे इख्तियार मेरे अल्लाह कुल ने। ओए अज बंदिया तू रब नू, तवज्जो, अज बंदिया तू रब नू भुला छोड़िया, अज बंदिया तू रब नू भुला छोड़िया, जिन्ने तेरा एक एक जोड़ जोड़िया। अखां विच मोती जड़े कुल कुल ने, अखां विच मोती जड़े कुल कुल ने, सारे इख्तियार मेरे अल्लाह कुल ने। सदके जावां मेरे पाक पैगंबर ने की फरमाया कि अफज़लुल अअमाली ला इलाहा इल्लल्लाह। मेरे आका फरमाते ने सब तो ज्यादा फजीलत वाला अमल ला इलाहा इल्लल्लाह। माछीवाल दे बासियों पहला मेरे नाल नहीं अल्लाह नाल वादा करो, अल्लाह दे घर दे अंदर बैठ के एक दिन दे अंदर रोजाना एक तस्बीह करया करो ला इलाहा इल्लल्लाह। ते मेरे पाक पैगंबर ने की फरमाया व अफज़लुद दुआई अल्हम्दुलिल्लाह। मेरे आका फरमाते ने सब तो ज्यादा फजीलत वाली दुआ केड़ी है? अल्हम्दुलिल्लाह। अल्हम्दुलिल्लाह दे अंदर की लिखे आए? अल्लाह सोहणिया बेटियां दित्तियां नहीं, अल्लाह तेरा शुक्र है। अल्लाह बेटे दित्ते नहीं, अल्लाह तेरा शुक्र है। अल्लाह सोहणिया मुरबिया दा मालिक बना छड्डिया, अल्लाह तेरा शुक्र है। अल्लाह सोहणिया ज़मीनां दा मालिक बना छड्डिया, अल्लाह तेरा शुक्र है। अल्लाह सोहणिया मां बाप जैसी अजीम दौलत दे छड्डी, अल्लाह तेरा शुक्र है। अल्लाह सोहणिया मुसलमान पैदा कीता, तेरा सब तो बड़ा शुक्र है। अल्लाह सोहणिया मेरे पाक पैगंबर ने की फरमाया व अफज़लुद दुआई अल्हम्दुलिल्लाह। मेरे आका फरमाते ने सब तो ज्यादा फजीलत वाली दुआ केड़ी है? बोलो अल्हम्दुलिल्लाह। मेरे आका फरमाते ने जग्गा दे पीर ने फरमाया कि सब तो ज्यादा फजीलत वाली दुआ अल्हम्दुलिल्लाह। मुसलमानों एक दिन दे अंदर दूसरा इबादा करो, एक दिन दे अंदर कम अज कम रोजाना एक तस्बीह पढ़िया करो अल्हम्दुलिल्लाह। ओ मुसलमानों जिहड़ी नमाज है भी अल्लाह दा जिक्र है। बोलो नमाज, बोलो नमाज अल्लाह दा जिक्र है, नमाज अल्लाह दा जिक्र है। सदके जावां अल्लाह पाक दा कुरान की बयान करदा है फवैलुल लिल मुसल्लीन अल्लज़ीना हुम अन सलातिहिम साहून। एक दिन मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम मक्का
मरबियां दे मालकां नूं जाना नसीब नहीं होंदा। ओए मक्का मदीना ओ लोग जाते ने जिन्हां नूं अल्लाह अपने दर ते बुला लवे। मैं गुनाहगार बेकस इंतसार मुसाफिर बंदा अपने वास्ते तुहाडे सारियां वास्ते दुआ करन लगा उच्ची आमीन कह दिया जे। अल्लाह सोनिया सानू सारियां नूं मक्का मदीना ले जा। चिट्टी टिल्ली आमीन कही जे तुहाडे कोल ते एयरपोर्ट भी नहीं जाया जाना उच्ची आमीन कह दियो। अल्लाह सोनिया मौलाना उमर फारूक साहब अबू बकर सिद्दीक सिया साहब और मौलाना हरीस साहब अल्लाह सबना नूं अल्लाह मक्का मदीना वखा दे। अल्लाह सोनिया इब्ने माजा दे अंदर हदीस मौजूद है मेरे पाक पैगंबर ने फरमाया कि दिल दे अंदर शर्त रखिया करो, दिल दे अंदर ख्वाहिश रखिया करो कि अल्लाह सोनिया मदीना ले जा, मदीना ले जा। जेड़े दिल विच रखदे ने, जेड़े दिल विच रखदे ने अरमान मदीने दे, जेड़े दिल विच रखदे ने अरमान मदीने दे, बन जांदे कदी न कदी, बन जांदे कदी न कदी मेहमान मदीने दे। जिन्हों समझ लगी है दोबारा कह रहे सुभान अल्लाह। जेड़े दिल विच रखदे ने, जेड़े दिल विच रखदे ने अरमान मदीने दे, बन जांदे कदी न कदी, बन जांदे कदी न कदी मेहमान मदीने दे। मैं सुनिया मदीने दे, असा मन्निया मदीने दे, जद पहली नजर पैंदी, असा सुनिया मदीने दे, जद पहली नजर पैंदी। दिल करदा है हो जाइए, दिल करदा है हो जाइए कुर्बान मदीने दे, दिल करदा है हो जाइए, दिल करदा है हो जाइए कुर्बान मदीने दे। माछीवाग के वासियों में दुआ कर लगा उठी आमीन कह दे आज। मेरे अल्लाह मेरे मौला तेरा की चंदा, मेरे अल्लाह मेरे मौला, मेरे अल्लाह मेरे मौला तेरा की चंदा, हर साल च कर दे उच्ची आमीन कह दियो। मेरे अल्लाह मेरे मौला, मेरे अल्लाह मेरे मौला तेरा की चाहदा, हर साल च कर दे इस सारे मजमे लई, इस सारे मजमे लई, इन सारे वीरां लई, इन सारे बजुर्गां लई, इन सारियां बहनां लई सामान मदीने दे। जेड़े दिल विच रखदे ने, जेड़े दिल विच रखदे ने अरमान मदीने दे, बन जांदे कदी न कदी, बन जांदे कदी न कदी मेहमान मदीने दे। और मुसलमानों मेरी बात भूलना चली जाए, मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सीने पाक दे नाज़िल वाला कुरान है। अल्लाह पाक का कुरान की बयान करदा है फवैलुल लिल मुसल्लिन अल्लज़ीना हुम अन सलातिहिम साहून। अल्लाह पाक ने इस आयत के अंदर ये आख्या बेनमाजी तबाह हो गए, बेनमाजी बर्बाद हो गए। ना मुसलमान वीरो अल्लाह पाक ने आख्या है नमाजी तबाह हो गए, नमाजी बर्बाद हो गए। हाय अल्लाह मेरे तौबा अल्लाह सोनिया केड़े ऐसे साथी ने जिन्हें नमाजा भी पढ़ने वाले फिर भी तबाह हो गए, नमाजा भी पढ़ने वाले फिर भी बर्बाद हो गए। अल्लाह पाक का कुरान बयान करता है फवैलुल लिल मुसल्लिन अल्लज़ीना हुम अन सलातिहिम साहून। अल्लाह फरमाते हैं दुनिया के अंदर जिंदगी बसर करने वाले हो ओ नमाजी तबाह हो गए, ओ नमाजी बर्बाद हो गए। जेड़े नमाज़ां दे अंदर सुस्तियां करने वाले कौन तबाह हो गए? जेड़े नमाज़ां दे अंदर बोलो सुस्तियां करने वाले। अल्लाहु अकबर। अल्लाह मुसलमानों अज दा मुसलमान की करता एक दिन दे अंदर कदी 3 नमाज़ां पढ़ लियां, 2 ना पढ़ियां, कदी 2 पढ़ लियां ते 3 ना पढ़ियां। हाय अल्लाह मेरी तौबा। ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने की फरमाया, मेरे आका फरमाते ने बैनल अबदी व बैनल कुफरी तरकुस सलात। मेरे पाक पैगंबर ने फरमाया मुसलमान और काफिर के दरमियान अगर फर्क करने वाली चीज है बोलो केड़ी चीज है? नमाज वाली चीज। मेरे आका दसना चाहते हैं कि जेड़ा बंदा नमाज ना पढ़े बोलो कौन है? मेरे आका फरमाते हैं जेड़ा नमाज ना पढ़े
رہے ہیں. کوئی کہتا ہے اہل حدیث کافر ہے, کوئی کہتا ہے بریلوی کافر ہے, کوئی کہتا ہے دیوبندی کافر ہے. نانا مسلمان ویرا میں فتوا لگاواں تینوں تکلیف پہنچے, مولانا ادریسا فتوا لگاواں تینوں مینوں تکلیف پہنچے, مولانا عمر فاروق سیاسا فتوا لگاواں تینوں مینوں تکلیف پہنچے. صدقے جاواں جس نبی دا تو دے میں کلمہ پڑھیا ہے وہ آمینہ دا لال دس کے گیا ہے کہ جڑا بندہ نماز نہ پڑھے وہ بولو کون ہے. میرے آقا دس کے گئے نے جڑا بندہ نماز نہ پڑھے وہ کافر. ہائے اللہ میرے توبہ وہ مسلمان ویرو اج تیرے میرے گھر دے اندر تیری میری ماں بہن بھی بے نماز موجود ہے. اج تیرے میرے گھر دے اندر نوجوان پیر بھی بے نماز موجود ہے. اج تیرے میرے گھر دے اندر سفید داڑیاں والے بزرگ بھی بے نماز موجود ہیں. ہائے اللہ میرے توبہ مسلمانوں نماز بھی اللہ کا ذکر ہے. نماز بولو کی ہے, نماز بھی اللہ کا ذکر ہے. رج رج کے نماز پڑھو, رج رج کے نفل ادا کرو. صدقے جاواں میرے پاک پیغمبر نوں خوشیاں ملیاں, میرے پاک پیغمبر نے نماز نوں نہیں چھڈیا. میرے پاک پیغمبر نوں غمیاں آئیاں, میرے پاک پیغمبر نے نماز نوں نہیں چھڈیا. میرے پاک پیغمبر نوں دکھ ملے, میرے پاک پیغمبر نے نماز نوں نہیں چھڈیا. صدقے جاواں میرے پاک پیغمبر نوں سب تو بڑی خوشی کدوں ملی ہے مسلمانوں, جدوں میرے پاک پیغمبر نے پہلے آسمان تے جانا ہے, دوسرے آسمان تے جانا ہے, ستویں آسمان تے جانا ہے مسلمانوں. لیکن میرے پاک پیغمبر نوں معراج ہو رہا ہے, لیکن میرے پاک پیغمبر نے نماز نوں نہیں چھڈیا. کتھے لکھے ہے سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا. تیری میری بولی دے اندر ترجمہ کر جاواں. عرض کیتی جبریل میرے سونے نو آ کے, جنہوں سمجھ لگی ہے چیز آواز نہ کہہ دے سبحان اللہ. اللہ تو ہم اچھا سپیکر بھی دے دے, آمین بھی کہہ دے. عرض کیتی جبریل, عرض کیتی جبریل میرے سونے نو آ کے, چلو آقا رب دا پیغام آ گیا ہے. عرض کیتی جبریل میرے سونے نو آ کے, چلو آقا رب دا پیغام آ گیا ہے. سواری لدرتے توجہ, سواری لدرتے ہے براق آیا, سواری لدرتے ہے براق آیا. تیواں کا پڑھن لئی غلام آ گیا ہے. جد اقصی پہنچے, وہ جد اقصی پہنچے آقا پیارے, وہ جد اقصی پہنچے آقا ہمارے. کھڑے سن پیغمبر انتظاراں چ سارے, تا جبریل نبیاں, تا جبریل نبیاں نو اعلان کیتا, تا جبریل نبیاں نو اعلان کیتا. سبا ٹھیک کر لو امام آ گیا ہے. صدقے جاواں پتہ چلیا مسلمانوں نبی پاک نوں معراج ہویا, لیکن نبی پاک نے نماز نوں چھڈیا. اچھی بولو, نبی پاک نے نماز نوں چھڈیا نہیں, وہ چھڈیا مسلمانوں. اللہ اکبر. اللہ نبی پاک دی اگلی حدیث بھی نوٹ کرو. میرے آقا فرمانے نے بین العبد و بین الشرک ترک الصلاۃ. میرے پاک پیغمبر دی حدیث تو صدقے جاواں. میرے آقا فرمانے نے مسلمان اور کافر کے درمیان اگر فرق کرنے والی چیز ہے نماز. کہ آقا فرمانے نے مسلمان اور مشرک کے درمیان اگر فرق کرنے والی چیز ہے, بولو کیڑی چیز ہے, ایمان والی چیز ہے. ہائے اللہ میری توبہ, آج دا مسلمان دربار تے جا کے چادر پا دے, میری گل کوڑی لگنی ہے, کوڑی لگنی ہے, کوڑی لگنی ہے. توجہ میری طرف کرو. آج دا مسلمان دربار تے جا کے چادر پا دے, تو تے میں فتوا لگا دینے ہے مشرک ہے. آج دا مسلمان تعویذ لٹکا دے, تو تے میں فتوا لگا دینے ہے مشرک ہے. آج دا مسلمان نظر و نیاز کرے,
غالباً ترجمہ کی کلاس لگتی ہے اس مدرسے کے اندر اللہ پاک ترجمے کی کلاس ماشاء اللہ دعا کرو اللہ پاک تم سارے قرآن کا عالم حافظ بنائے اور عمل والا بنا دے اچھی آمین کہہ دے اور اس قرآن کا محبتہ پاؤ شیخ صاحب نے جی گلیں ڈیٹیل بیان کر دیتی ہیں میں تعالیٰ دین میں اپنے الفاظ کیوں بیان کرا ہے ماشاء اللہ یعنی قرآن ایسی عظیم کتاب ہے جنہوں نے بھی اس قرآن پاک کو سینے لایا ہے نا اللہ پاک کی ذات میں انہیں بڑے چہرے کو تازہ کر دیتا انہیں مالا مال کر دیتے تو سارے قرآن پڑھیا کرو گے انشاءاللہ اس قرآن بڑی عظیم دولت ہے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحیح بخاری مسلم کی روایت میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے آقا فرماتے ہیں خیرکم من تعلم القرآن وعلمہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا مسلمانوں تھوڑے وچ سب تو اچھا سب تو بہتر انسان جڑا خود بھی قرآن پڑھتا ہے دوسرے کو بھی پڑھاتا ہے جڑا خود بھی قرآن سیکھتا ہے تے دوسرے کو بھی سکھاتا ہے اج دنیا کائنات دے زندگی بسر کرنے والے اج اسی اس نوں عزت دیندے ہیں جڑا وکیل بن جاوے جڑا جج بن جاوے اللہ اکبر رسول اللہ ماسٹر بن جاوے انہیں علم بھی کر لیا انہیں وکالت کا کورس کر لیا انہیں MBBS کر لیا مسلمانوں کی جنس کر لیا RMP کر لیا RHMS کر لیا انہیں اعلیٰ تو اعلیٰ ڈگریاں کر لیا مسلمانوں اسی کہنے ہیں سب تو اچھا انسان نانا مسلمان ویرو سب تو اچھا انسان جڑا خود بھی قرآن پڑھتا ہے دوسرے کو بھی پڑھاتا ہے اس قرآن کے قاری نال پیار پایا کرو اس قرآن کے قاری نال محبت پایا کرو اللہ کی قسم کھانا مسلمانوں کسی کو MNA دی سیٹ مبارک کسی کو MBA دی سیٹ مبارک کسی کو وزیر اعظم دی سیٹ مبارک صدقے جاواں کا قرآن دے قاری نو قرآن دے قاری نو صلی رسول مبارک صدقے جاواں قرآن دے قاری نو قرآن دی عظمت مبارک قرآن دی شان مبارک صدقے جاواں مسلمانوں میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے آقا فرماتے ہیں میرے پاک پیغمبر نے فرمایا مسلمانوں ایک قرآن پاک دے اندر ایک چھوٹی جی سورت ہے سورہ اخلاص میرے پاک پیغمبر نے فرمایا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا مسلمانوں اس قرآن پاک دے اندر چھوٹی سورت جڑا بندہ اس سورت کو 3 مرتبہ پڑھتا ہے بولو کتنی مرتبہ 3 مرتبہ میرے پاک پیغمبر نے فرمایا جڑا بندہ اس سورت کو 1 مرتبہ پڑھتا ہے اللہ اس کو 10 سپاریاں جو کا ثواب عطا کر دیندے نے پھر میرے پاک پیغمبر نے فرمایا مسلمانوں جڑا بندہ اس سورت کو 3 مرتبہ پڑھتا ہے اللہ اس کو پورے قرآن پڑھے گا ثواب عطا کر دیندے نے سبحان اللہ مسند احمد کی روایت صحیح روایت میرے پاک پیغمبر کا فرمانا حضرت ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں حضرت ابو ہریرہ اس حدیث دے راوی مسلمانوں کون ابو ہریرہ 5374 حدیثاں دے راوی حضرت ابو ہریرہ بیان کرتے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے آقا فرماتے ہیں جڑا بندہ سورہ اخلاص قل هو اللہ احد جڑا بندہ اس سورت کو 10 مرتبہ پڑھتا ہے بولو کتنی مرتبہ پہلے دسیا 1 مرتبہ میں تمہیں عمل دس رہا سارے اندر عمل کی بولو کمی ہے بہت بڑی کمی ہے ناراض نہ ہونا پہلا جڑا 1 دفعہ سورہ اخلاص پڑھتا ہے انہوں 10 پاریاں دا ثواب سبحان اللہ جڑا قل هو اللہ احد 3 دفعہ پڑھتا ہے پورے قرآن دا ثواب ہن مسند احمد کی روایت سنو شاہ صاحب بیٹھے نے میرے پاک پیغمبر نے فرمایا مسلمانوں جڑا بندہ سورہ اخلاص قل هو اللہ احد والی سورت جڑا بندہ اس سورت کو 10 مرتبہ پڑھتا ہے اللہ پاک کی ذات دے نام اعمال دے اندر اودے نام دا جنت دے اندر ایک کوٹھی ایک بنگلہ تیار کر دیندے نے ہاتھ چوک کے وعدہ کرو انشاءاللہ کہ روزانہ 10 دفعہ سورہ اخلاص قل هو اللہ روزانہ پڑھیا کرو ہاتھ چکو انشاءاللہ سارے چکو وعدہ کرو اللہ کے گھر کے اندر بیٹھ کے آج پروگرام کا مل پی جائے شیخ صاحب میرا صدقہ جاریہ ہو جائے جنہوں نے مجھے بلایا انہوں واسطے صدقہ جاریہ ہو جائے میری ماما بہنیں بھی سوندیاں پہ ہیں روزانہ کم از کم 1 دن کے اندر 10 دفعہ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد پڑھنا تیرا میرا کام ہے جنت کے اندر ایک کوٹھی ایک بنگلہ تیار کر دینا رب العالمین کی ذات کا کام
ایک دفعہ کہہ دو سبحان اللہ۔ تے صدقے جاواں میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، مسلمانوں قرآن دے نیڑے آ جاؤ، قرآن دے قریب آ جاؤ، مسلمان قرآن دے نیڑے آؤ، قرآن دے نال آیاں بہاراں، مسلمان قرآن دے نیڑے آؤ، قرآن دے نال آیاں بہاراں، کلام خدا نو کلام اللہ نو جنا سین لایا، کلام خدا نو کلام اللہ نو جنا سین لایا، نبی نال رل کے دل پیاں بہاراں، میں قرآن دے ہر سپارے تو صدقے، میں قرآن دے ہر سپارے تو صدقے، ہویا جس تے نازل اس پیارے تو صدقے، جو قرآن دے نال جو قرآن دے نال دلوں پیار پاوے، جو قرآن دے نال دلوں پیار پاوے، قرآن دے نال آیاں بہاراں۔ صدقے جاواں مسلمانوں قرآن نو نیڑے لگا لو، قرآن نو سینے نال لگا لو، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، مسلمانوں انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون، یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ واسیلا، رج رج کے اللہ کا ذکر کریا کرو، رج رج کے اللہ کو یاد کریا کرو مسلمانوں۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام کا فرمانا حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی بیان کرتے ہیں، مسلم شریف دے اندر بھی موجود ہے، ایک دن اسی نبی پاک دے کول بیٹھے ہوئے ہیں، کتنے بیٹھے ہوئے ہیں؟ مکہ المکرمہ دے اندر بیٹھے ہوئے ہیں، اللہ تانوں مینوں بیت اللہ لے جاوے، اونچی آمین کہہ دیو۔ بابا جی سمسام کو جانتے جی سارے ستے پہ تسی کہڑا جانتے جی؟ بابا جی سمسام رحمہ اللہ، اللہ پاک نے شیخ صاحب 36 دفعہ بیت اللہ دی زیارت نصیب کی تھی، اللہ سن سارے کو ایک دفعہ ہی لے جائے، ایک دفعہ کہہ دو آمین۔ بابا جی سمسام رحمہ اللہ علیہ دا ولی ماشاءاللہ بڑے بڑے پیارے اشعار پڑھ گئے ہیں، سبحان اللہ کیا کرتے سن نا، اللہ مدت یار سکدیاں نو، اللہ مدت یار سکدیاں نو، جو کی سانگ بنان نو جی کردا، اللہ تیرا در ویکھاں میں تیرا در ویکھاں، اللہ توجہ، اللہ تیرا در ویکھاں میں تیرا در ویکھاں، تیرے در وچ رکھ رکھ سڑ ویکھاں، جتھے ایک نماز دی لکھ بندی، اوتھے عمراں لگان نو جی کردا، اللہ پاپ کما بیٹھا حج کر کے، شرمندہ میں مندڑے چج کر کے، تے پلہ چک کے کعبے دے سینے تو، پلہ چک کے کعبے دے سینے تو، سینہ نال لگان نو جی کردا۔ اللہ تانوں مکہ مدینہ لے جائے، اچھی آمین کہہ دیو۔ مسلم شریف دی حدیث سنا رہا، جگہ دے پیر بیٹھے ہوئے نے، حضرت ابو ہریرہ بھی بیٹھے ہوئے نے، حضرت سعد بن ابی وقاص بھی بیٹھے ہوئے نے، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے کی فرمایا، میرے آقا فرماتے ہیں میرے صحابہ تواڈے وچوں ایسا کیڑا بندہ ہے جڑا ایک دن دے اندر 1000 نیکیاں کما لے، 1000 گناہ مٹا لے، اور مسلمانوں تواڈی مجلس دے اندر بھی ایسا کیڑا بندہ موجود ہے جڑا ایک دن دے اندر 1000 نیکیاں کما لے، 1000 گناہ مٹا لے۔ حضرت سعد بن ابی وقاص بیان کرتے ہیں، ایک صحابی کھڑے ہو گئے نے کہ میرے سونیا محبوبہ ساڈے جسماں دے اندر اتنی طاقت نہیں، آقا جی ساڈے جسماں دے اندر اتنی طاقت نہیں کہ ایک دن دے اندر 1000 نیکیاں بھی کما لئیے، 1000 گناہ بھی مٹا لئیے، آقا جی کوئی ایسا عمل دس دیو۔ میرے پاک پیغمبر مسکرا پہ صدقے جاواں، میرے آقا فرماتے ہیں میرے صحابہ جڑا بندہ 100 مرتبہ پڑھدا ہے سبحان اللہ، کی پڑھتا بولو اچھی
سبحان اللہ پڑھیا کرو گے عمل کریا کرو گے انشاءاللہ تے صدقے جاواں مسلمانوں رج رج کے قرآن پڑھیا کرو اج پورا پورا دن گزر جاتا ہے اج تینوں تے مینوں لے کے بیٹھ گیا تے فیس بک لے کے بیٹھ گیا ہے ہائے اللہ میری توبہ مسلمانوں تو انڈیا دی فیس بک یوز کرن والے پاکستان دی فیس بک یوز کرن والے صدقے جاواں میں تینوں ایسی بک دے متعلق دسا جڑی اللہ پاک نے آسمان تو نازل کیتی ہے رج رج کے اس کتاب دی تلاوت کریا کر رج رج کے اس کتاب دی تلاوت کریا کر صدقے جاواں جڑا بندہ قرآن دا قاری بن جاندا ہے آخری گل میرا سلام مسلم شریف کی حدیث کا ترجمہ کرنا چاہنا مسلمانوں اللہ پاک دی ذات صدقے جاواں اللہ اکبر اللہ جڑا بچہ قرآن دا قاری بن جاندا ہے شیخ صاحب جڑا بچہ قرآن دا حافظ بن جاندا ہے اللہ پاک دی ذات نوں بڑی عزت دے نواز دیندے نے اللہ اکبر اللہ ایم این اے بھی پیچھے کھڑا ہو جاندا ہے پی اے بھی پیچھے کھڑا ہو جاندا ہے وزیر اعظم بھی پیچھے کھڑا ہو جاندا ہے صدر بھی پیچھے کھڑا ہو جاندا ہے لیکن صدقے جاواں ایک قرآن دا قاری آ کے مصلی تے کھڑا ہو جاندا ہے صدقے جاواں ایک قرآن دا عالم آ کے مصلی تے کھڑا ہو جاندا ہے صدقے جاواں مچھیوار دے واسیو شاناں ملیاں قرآن دی وجہ تو ملیاں مقام ملیا قرآن دی وجہ تو ملیا رج رج کے قرآن دی تلاوت کریا کرنا صدقے جاواں کتے یاد ہے مولانا اقبال قصوری رحمہ اللہ حدیث دا ترجمہ کرتے ہیں تیری میری بولی دے اندر کہ میں صدقے قرآن دے قاری تو اچھی کہہ دے سبحان اللہ ماشاءاللہ قرآن دے قاری تے قرآن دے ترجمہ پڑھن والے بچے یہ سارے جڑا میں شعر پڑھن لگا دعا کرو اللہ نے انہاں دے نام پڑھ رہا دعا کرو اللہ سانوں قرآن دی عظمت قرآن دی رفت اور قرآن کو اللہ سمجھ کے اللہ عمل دی اللہ توفیق عطا فرما دے اونچی آمین کہہ دے میں صدقے قرآن دے قاری تو میں صدقے قرآن دے قاری تو قرآن دی محفل پیاری تو اونچی کہہ دے سبحان اللہ میں صدقے قرآن دے قاری تو میں صدقے قرآن دے قاری تو قرآن دی محفل پیاری تو جس قرآن نو سینے نال لایا ہے مولانا میری صاحب جڑی گل کی ترجمہ تیری میری بولی دے اندر جس قرآن نو سینے نال لایا ہے جس قرآن نو سینے نال لایا ہے اونوں اللہ نے چمکایا ہے جس قرآن نو سینے نال لایا ہے اونوں اللہ نے چمکایا ہے قیامت دا دن ہوئے گا اللہ قرآن دے قاری نوں کی کہے گا اللہ کہے گا مولانا ادریس صاحب مولانا ابو بکر صدیق ضیاء صاحب قرآن دے قاریا جنہیں مچھیوار کے اندر قرآن کا تلاوت کرنے والے چھوٹے چھوٹے بچے جنہیں قرآن کا ترجمہ پڑھنے والے ہو جنہیں دنیا کائنات کے اندر رج رج کے قرآن پڑھنے والے ہو آج الحمد تو قرآن پڑھنا شروع کر دو ورنہ آج تک قرآن پڑھتے جاؤ اللہ اکبر اللہ اللہ پاک کی ذات نے ہر ایت کے بدلے جنت کے اندر بڑا درجہ بھی بلند کر چھڑیا ہے مقام بھی بلند کر چھڑیا ہے کہ اللہ کی کہے گا نالے پڑھدا جا حدیث کا ترجمہ اوے نالے پڑھدا جا نالے چڑھدا جا اوے اللہ کہے گا نالے پڑھدا جا نالے چڑھدا جا تیرا مقام اللہ نے بنایا ہے میں صدقے قرآن دے قاری تو قرآن دی محفل پیاری تو اللہ اکبر اللہ ماں باپ نوری تاج ملن ایک دفعہ کہہ دے سبحان اللہ جڑا قرآن دا قاری بنتا ہے نا انہاں دے ماں باپ کو قیامت والے نوری تاج پہنایا جائے ایک دفعہ کہہ دے سبحان اللہ اوے ماں باپ نوری تاج ملن ماں باپ نوری تاج ملن میں صدقے تیری سرداری تو میں صدقے تیری سرداری تو میں صدقے قرآن دے قاری تو قرآن دی محفل پیاری تو جس قرآن نو سینے
کرن دی اللہ توفیق عطا فرما. جمعے کا دن ہے سورہ کہف کی تلاوت کریا کرو, رات کو سون تو پہلے سورہ ملک پڑھیا کرو. اللہ کی قسم کھانا تیرے میرے اندر عمل کی بڑی کمی آ گئی ہے. میں بابیاں دے فتوے نہ لایا کرو, سنیاں دے فتوے نہ لایا کرو, دیوبندیاں دے فتوے نہ لایا کرو. ساڈے تو تیرے میرے اندر اگر کمی ہے تے عمل کی کمی ہے. اسی بہت زیادہ سارے کو علم آ گیا شیخ صاحب, دعا کرو اللہ سانو عمل والا بنا دے. اونچی آمین کہہ رہے بابیو اللہ سانو عمل والا بنا دے. آمین سب آمین. وآخر دعوانا الحمدللہ رب العالمین والسلام